وتعز من تشاء وتذل من تشاء۔ سجناں دی تصویر بنا کے روندے رہے، سجناں دی تصویر بنا کے روندے رہے، کاغذ دی جاگیر بنا کے روندے رہے۔ لے کے مٹی جھنگ تے تخت ہزارے دی، اک رانجھا اک ہیر بنا کے روندے رہے۔ سجناں دی تصویر بنا کے روندے رہے، کاغذ دی جاگیر بنا کے روندے رہے۔ لے کے مٹی جھنگ تے تخت ہزارے دی، اک رانجھا اک ہیر بنا کے روندے رہے۔ غزل دے دو شعر ہے جی۔ سوچاں دی جاگیر سنبھالی پھرنا واں، سوچاں دی جاگیر سنبھالی پھرنا واں، میں اجڑی تقدیر سنبھالی پھرنا واں۔ تینوں میری شکل وی چیتے ہونی نہیں، میں تیری تصویر سنبھالی پھرنا واں۔ تے میں غربت دا رانجھا بن کے کی کھٹیا، میں غربت دا رانجھا بن کے کی کھٹیا، میں بھکھاں دی ہیر سنبھالی پھرنا واں۔ میں غربت دا رانجھا بن کے کی کھٹیا، میں بھکھاں دی ہیر سنبھالی پھرنا واں۔ تے رہی نہ مینوں کوئی وی لوڑ تعویذاں دی، رہی نہ مینوں کوئی وی لوڑ تعویذاں دی، دل ورگا اک پیر سنبھالی پھرنا واں۔ تے مر جاواں تے لاش میری تے آویں نہ، مر جاواں تے لاش میری تے آویں نہ، تے امجید تے بے شک ٹر جاؤ۔ دکھڑے میں تنویر سنبھالی پھرنا واں۔ اٹھی موج طوفان دا مان لے کے، اٹھی موج طوفان دا مان لے کے، کنڈے نال ٹکرائی تے پچھاں مڑ گئی۔ مینوں کچھڑ طوفاناں دے ویکھ کے تے آفت آپ گھبرائی تے پچھاں مڑ گئی۔ اک سدھر نے اینا دھرو کیتا، کنڈی دل دی کھڑکائی تے پچھاں مڑ گئی۔ اوہدے پیراں دی کیویں آواز بھلاں، جیہڑی بوہے تک آئی تے پچھے مڑ گئی۔ بھرے بھرائے رو رو خالی کر دتے، بھرے بھرائے رو رو خالی کر دتے، اوہنے میرے نین سوالی کر دتے۔ بھرے بھرائے رو رو خالی کر دتے، اوہنے میرے نین سوالی کر دتے۔ پہلاں تے کجھ پھل کھڑائے جھولی وچ، فیر اس ذات نے ماپے مالی کر دتے۔ پہلاں تے کجھ پھل کھڑائے جھولی وچ، فیر اس ذات نے ماپے مالی کر دتے۔ تے اوہدے ظرف نوں کی میں لکھیا شعراں وچ، اوہدے ظرف نوں کی میں لکھیا شعراں وچ، اوہنے میرے شعر سوالی کر دتے۔